قصیدہ سنواؤں بزرگاں دا بسم اللہ بسم اللہ خدا تائیں اس خدا تائیں خدا تائیں علی تے نبی دی رسائی ہے پڑھ جائیں خدا تائیں علی تے نبی دی رسائی ہے خدا تائیں علی تے نبی دی رسائی ہے بزرگ بول پہ ماشاءاللہ سیدات اتاری ہوئے بڑے بڑے بندے ویکھے چاچا جڑے 24 گھنٹے مسلح تے بیٹھے رہے ویندے لیکن خدا دی رضا حاصل نہیں ہوندی ہویات نبی واسطے سے یہ اللہ کو گلا منواویں تے وسیلہ دے لانا پوسی رسائی ہے جو گل نہیں منی دی او انہاں ایک بندے آیا تو فرمایا علی بڑا امیر ہے علی کیویں امیر ہے علی دی جائیداد ہے علی دی جاگیر ہے تاں علی امیر بندے اعتراض کیتا تو فرمایا علی بہت بڑا امیر ہے او علی کیویں امیر ہے علی دی جائیداد ہے علی دی جاگیر ہے تاں علی امیر ہے اس ویلے کلندر کبریا اس بندے دے پاس ویکھ سمے پے تے کو کیا دسا بندے پاس ویکھن میں پین تے کو کیا دسا میرے خدا سکیدا ہے مشرق تے مغرب تے رقبہ علی دا جو کھاندا زمانہ علی دی کمائی ہے اگلی گل سن علی دی کمائی ہے جو کھا کھا کے بھاگے او اماں سونی گل کی کلندر کبریا بانڈ کر دے کلندر کبریا پر فرمائندے سن لے جو کھاندے زمانہ علی دے کمائی جو کھاندے زمانہ علی دے کمائی جو کھا کھا کے باکے او اماں پڑھائی گل بڑی علم والی ہے اگر تساں توجہ نال سنو بسم اللہ بسم اللہ جیم نون دال تے میم جندم نامی شخص ہے بکریاں دا ایڑ اپنے کو رکھدا ہے ہائی کلا لیکن ہائی سچا حقدار محمد والے محمد ایک دن اس ارادہ کیتا میں بن کے زواری کراں بات او دے ذہن وچ خیال آیا کہ ہمارا بندہ ارادہ کیتا ہے ان بکریاں دا پاریدار کون بن شیر پڑھن دا مقصد ہے سائیں کریم کیڑے وجہ سائیں کریم ہی کیڑے سے نا او دے ذہن خیال آیا نا کہ ہمارا بندہ تے جو ارادہ کیتا ہے یہ بکریاں دا ایڑ یہ دا پاریدار کون چونکہ اس سچے دل نال نیت کیتی آئی میں بن کے زواری کراواں جنگل دے درمیان جو شیر دی آواز آئی میں تیری بکریاں دا پاریدار مجھے بڑے کو کملو سی بھئی تو شیر اے بکریاں تیرے تین دا جوڑ نہیں گل سنی بھئی تو شیر اے بکریاں تیرے تین دا جوڑ نہیں تو شیر اے بکریاں تیرے تین دا جوڑ نہیں اس ویلے شیر اس جندم نامی شرط پاس ویک پہ آدھے پرشان نہ ہو تیرے مال دا آج تمہیں
پاسے ویکھ پیا دے پریشان ہو تیرے مال دا اج میں بار ڈارا علی میں کمال تیرا مال مارا نہ تو کوئی غیر نہ بکری پرائی نہ تو کوئی غیر نہ بکری